میرے کملی والے آقا نے ذکر کی امام شریف پیچھے کیتا انج کر کے اپنے متھے مبارک تو امام شریف پیچھے کیتا تے جبریل سرکار دا متھا مبارک ویکھ کے حیران کیا او جڑا ستارہ رب دی حقیقت پردیاں دے سامنے پیا چمکدا سی او ستارہ تیرے میرے نبی دے متھے وچ پیا چمکدا ستارہ تیرے میرے کملی والے آقا دے متھے مبارک دے بچ پیا چمکدا تے سرکار نے فرمایا یا جبریل فعزت ربی انا ذالک الکوكب سرکار نے فرمایا جبریل مینوں اپنے رب دی عزت جلال دی قسم او جڑا ستارہ رب دی حقیقت پردیاں دے سامنے ویکھدا رہیا مینوں اپنے رب دی قسم او ستارے دا نام محمد لا سجے کھبے بیکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے اونچا جہا ہاتھ چوکے بولو سبحان اللہ یا اللہ جڑا قرآن واسطے سمندر لا کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے یا اللہ جڑا ہور اونچا بولے اپنی امی دے نال عمرہ کرنا چلا جاوے یا اللہ جڑا ہور اونچا بولے اپنی فیملی دے نال مدینے چلا جاوے یا اللہ جڑا ہور اونچا بولے اج رات نو اکھ لگے قرآن والے آقا دی زیارت نصیب ہو جائے یا اللہ جڑا ہور اونچا بولے انہوں جاگ دیاں اکھاں نہ سرکار دی زیارت نصیب ہو جائے انہوں سنے گا قرآن میں دسا لگا میرے نبی کی میں اول اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم کریم ارشاد فرمایا والاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم اللہ نے فرمایا او جڑا اول بھی ہے او جڑا آخر بھی ہے او جڑا ہر ایک چیز واسطے چھپیا ہے او جڑا باطن بھی ہے تے ظاہر بھی ہے فرمایا ہر ایک چیز نو جاننے والا ہے علماء نے فرمایا اے تو مراد کملی والے آقا دی ذات ہے اے کملی والے آقا اول بھی تے آخر بھی نہیں آؤ میرے نبی دے اول ہون دے قرآن سماعت فرماؤ اللہ نے فرمایا قل ان کان للرحمن ولد فانا اول العابدین کملی والے آقا نے فرمایا اے رب دے حبیب نے فرمایا اے دنیا والے عیسیٰ علیہ السلام نو اللہ دا پتر کہن والے فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں کہن والے اللہ دا تے پتر ہی کوئی نہیں اللہ دی تے بیٹی کوئی نہیں لم یلد ولم یولد او دی تے کوئی اولاد نہیں نہ کسے دا جمعہ ہوئی اللہ فرمایا دنیا والی لم یلد ولم یولد فرمایا نام کسے دی وچ آیا نہ کوئی میری اولاد حضرات گرامی توجہ فرمایا ان میرے کملی والے آقا نے فرمایا قل ان کان للرحمن ولد فانا اول العابدین کملی والے آقا نے فرمایا جے کدے اللہ دا پتر یوندا تے فانا اول العابدین تے سب تو پہلے میں او دی عبادت کردا کیونکہ اول عبادت کرن والا میں کیونکہ اول عبادت کرن والا میں آؤ میرے نبی دے اول ہون تے دوسری آیت پاک سنو اللہ نے ارشاد فرمایا قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین
ان تمام آیاتاں دے اندر میرے نبی دے اول ہون تے گل ہوئی فرمایا فانا اول العابدین اوتے فرمایا وانا اول المسلمین فرمایا میرا کملی والا ہی پہلا عبادت کرنے والا ہے اور میرا کملی والا ہی اول مسلمان ہے ان آیاتاں تو پتہ چلا کہ اول کملی والے دی ذات ہے ہن کملی والے دے آخر ہون تے فرمایا هو الاخر او جڑا آخر ہے او آخر ہون تے بھی پڑھا قرآن ہے بولو سبحان اللہ ہاتھ چوک کے بولو سبحان اللہ میں نے میرے سائیاں بڑی سونی اجازت سکھائی ہے تے میں آپ ہی کہنا ہوں کہ وقت مضائع نہ کیتا جاوے آپ ہی ہاتھ چوک کے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليم اللہ نے فرمایا میرا کملی والا کسے بالغ مرد دا باپ نہیں فرمایا میرا کملی والا جڑا آخری نبی بن کے آیا جدو تو بعد نبی کوئی نہیں اج میلادی محفل سے آنکھیں بین والے توڑے میرے ذہن سے سوال آ سکتا ہے اوتھے کملی والے دی اول ذات ہے ایتھے اللہ نے فرمایا میرا نبی ساریاں تو آخر پہ آیا ہے اساں عرض کی دیا کملی والے اوتھے تسی اول ایتھے تسی آخر تسی اول کہنجو تسی آخر کہنجو سانو آسان کر کے سمجھاؤ دیو کملی والے آقا نے فرمایا آسان کر کے سمجھا دے ماں دنیا والیوں نہ پڑھن وچ اولا دنیا سے آن وچ ساریاں تو آخر بنن تو بعد آن وچ مساریاں تو آخراں پتہ چلیا ساڑا نبی اول بھی ہے تے ساڑا نبی آخر بھی ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی دے تاجدار بڑا مٹھا رنگ پیش کیتا چلیے آپ دی بارگاہ سے اس آیت کا ترجمہ کران جو بولو سبحان اللہ جڑا جڑا تھک گیا ہے او ہاتھ چوک کے بولو سبحان اللہ اچھا ہن میں کچھ نہیں کہندا ہن ہاتھ چوک کے بولو فریش جڑا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ قدم اٹھائی دیا فرماندے نے نور نبی دا نور نبی دا اے اوس پہلے دا اے آدم اجے نہ ہویا اول آخرہ او تو میں پاسے او آپ مل کھلویا اول آخر دو میں پاسے آپ مل کھلویا پتہ چلیا میرا نبی بنن وچ اول تے اون وچ ساریاں تے آخر ہے جدو اے شان تے کمالات ویکھی نا عاشق نے تے بڑا میٹھا رنگ پیش کیتا بولو سبحان اللہ ترجمہ پیش کرو عاشق دی زبان چ اچھا بولو لو میں شیر پہلے سمجھا دینا میرے کملی والے آقا دی شان بیکھو کہ بنن وچ ساریاں تو پہلے نور نبی دا او سبیلے دا آدم ہجے نہ ہویا اول آخر دو میں پاسے او اپے مل کھلویا نبیاں دے بچ دنیا تے آن تے ساریاں تو آخر تے بنن بچ ساریاں تو اول میرا کملی والا ہے لو بھی میں رنگ پیش کرن لگا ماں یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے اج ہاتھ کھڑے کر کے نا سندہ ڈھلا کے آخنا کملی والیا تیری کیا بات ہے کملی والیا تیری کملی والیا تیری سارے اپنے اپنے سینے دے اندر جاتی مار کے بیکھو کہ ساڑھے سینے دے اندر کملی والے آقا دے ایمان دا سویرہ ہے نا کہ اچھا ہاتھ چوکے آکے گا کملی والیا تیری کملی والیا تیری
میں دعا کرنا حضرت صاحب آمین بولتا یا اللہ تو شہنشاہ مادہ شہنشاہ ہے تو بادشاہ مادہ بادشاہ ہے تو کن کہنا فایا کن ہو جانا ہے اج رات میں جڑا محفل تو اٹھ کے جاوے نا جا کے اکھ لگے تو لگے مدینے والے نہ جاوے کملی والے آقا خواب میں تشریف لے کے آن تو سرکار دا چہرہ بے کے آکے کملی والیا تیری کملی والیا تیری سجے کہتے دیکھو جڑا ہاتھ نہیں چکدا نا دا سہارا کرابے تے ان پوچھو تیرا دل نہیں کرتا رب دا یار نو کہندے کملی والیا تیری کملی والیا تیری اسے واسطے عاشق نے قلم اٹھائی تے قلم اٹھا کے آ خدائے یوں تو سارے نبی محترم مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری میں دیکھ رہا چاندے باب ہاتھ چکرے پڑھے نے دیکھو جو نہیں پڑھے جنہ پڑھیا نا انہاں واسطے خوشی والی گل جنہ نہیں پڑھیا انہاں واسطے دعوت دین لگا ماں دنیا دی مثال دینا جلدی سمجھ آ جاوے گی بندہ کام تو تھکے آوے نا تے بھوک بھی بڑی شدت دی لگی ہوئے تے بندہ آکے اپنی ماں پہن بیٹی جڑی ہانڈی روٹی بنان دی انہوں آکے نا بھوک لگی ہے روٹی لے کے آ اور روٹی لے کے آوے تے سامنے روٹی رکھے نا تے بندہ پہلا لقمہ لگا بے تے سادن کمال دا بنیا ہوئے تے بندہ سادن کھا کے آندہ روٹی کھا کے آندہ آج تے کمال دا سادن بنیا ہے تے کول جس عورت نے سادن بنایا ہوندہ ہے نا وہ عورت کول کھلو کے مسکران لگ جاندی ہے مرد بول کے آخرت تعریف کھانے دی ہو رہی خوش رو پئی نہیں ہے تے بول کے آخری تعریف پاویں کھانے دی ہے بنا کے تے میں لے کے آئی ہاں نا اج تسی تے ہاتھ چوک کے آکھو گے سرور انبیاء تیری کیا بات ہے سونیا تیری کیا بات ہے رب دے حبیبہ تیری کیا بات ہے عرشاں تے رب راضی ہو جاوے گا اسی عرض کراں گے ربا سونیا تعریف کملی والے دی خوش تسی سو قدرت دی اگوں آواز آوے کہ تعریف پاویں کملی والے دی بنا کے تے میں بھیجیا ہے نا بنا کے تے میں بھیجیا ہے نا ہن جیڑا چاہندا نا رب راضی ہو جاوے اونوں پسند آ جاوے تے نکی جگہ تا پسند آ جاندی ہے اپنی بخش دا ذریعہ بناؤ تے انج ہاتھ کھڑا کر کے آکھنا ہے سرور انبیاء تیری ہن مہربانی ایویں ذوق رکھ کے پڑھیا جے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری کیمرے والے بھائی ذرا انہاں دے ہاتھ کیچ کرے آ جائے تے دنیا والیاں نوں دسیا آ جائے اے نبی دے غلام نبی دی شان تے کہندے نے سرور انبیاء تیری سرور انبیاء تیری رحمت دو جہاں ایک تیری ذات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری کمری والا پڑھن وچ اول وچ اون وچ ساریاں آخر دساں کیویں میرا نبی اول بن کے آیا اچھا بولو سبحان اللہ ایک دن کملی والے آقا بیٹھے تھے جبریل بھی تشریف لے کے آگے سرکار تشریف فرمان جبریل امین علیہ السلام سرکار دی بارگاہ چ حاضر ہوئے میرے کملی والے آقا ایک دن گلاں کردے جبریل امین علیہ السلام نے فرماندے نے جبریل یار دس تے صحیح تیری کنی کو عمر ہے اسے یار بیٹھے نہ کہ یار تیری کنی عمر ہے تیری کنی عمر ہے میرے کملی والے آقا نے پوچھا سرکار فرمان لگے جبریل دس تیری کنی کو عمر ہے عرض کی تھی کملی والی اپنی عمر دا نہیں پتا لیکن اتنا ضرور پتا ہے جدو من رب نے بنایا میرے بنن تو پہلا رب دی حقیقت دے سامنے کچھ پردے لگے کچھ راز سانو پردے سامنے پردیاں دے اٹھتے نا ایک ستارہ چمکدا ہے چمک کے پھر چھپ جاندا ہے سونے او ستارہ 70,000 سال بعد چمکدا ہے پھر چمک کے چھپ جاندا ہے پھر
70,000 سال بعد چمکدا ہے پھر چمک چھپ جاندا ہے پھر 70,000 سال بعد چمکدا ہے پھر چھپ جاندا ہے جبریل نے عرض کیتی سونیا او جڑا 70,000 سال بعد چمکدا سی نا او ستارہ میں جبریل نے 72,000 مرتبہ ویکھیا ہے اور جڑا 70,000 سال بعد چمکدا ہے ان 72,000 مرتبہ دیکھے آئے لو بھی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو بگے ضرب دیکھ دیکھ لو 70 نو 75 دے نال 70 نو 72 دے نال ضرب دے لوگو ادھر 70,000 ادھر 72,000 تقریباً بندا ہے 5 ارب تے 4 کروڑ سال اس ویلے جبریل دی عمر بندی ہے 5 ارب تے 4 کروڑ سال جبریل دی عمر بندی ہے میرے نبی نے اگے عرض کردا سونیا میں ان 72,000 مرتبہ ویکھے آئے میرے نبی نے فرمایا جبریل او جڑا ستارہ 72,000 مرتبہ ویکھدا رہے جے او ستارہ تینوں اج مکھائیے تے پہچان لویں سمجھ نہیں آئی گل دی میرے نبی نے فرمایا جڑا اودوں ویکھیا سیا جدوں آدم ہی نسی بنیا جدو کائنات دی کچھ چیز نسی بنی او تو 72,000 مرتبہ جڑا ویکھے آئی او ستارہ اج تینوں ہن بھی کھایا جاوے تے پہچان لویں گا جبریل عرض کیتی سونیا پنجابی دے وچ آکھا بندے نوں ایک تے دو تین باری ملاقات ہوے تے بندہ نہیں بھولدا تے میں تے 72,000 مرتبہ ویکھے میں کیویں بھول سکنا لو بھئی ہن توجہ میرے بار رکھو میں دسن لگا میرا نبی کیویں اول ہے میرے کملی والے آقا نے فرمایا لے جبریل ہن میں تینوں بخان لگا تے پہچان نہیں میرے کملی والے آقا نے ذکر کہ امام شریف پیچھے کیتا انج کر کے اپنے متھے مبارک تو امام شریف پیچھے کیتا تے جبریل سرکار دا متھا مبارک ویکھ کے حیران کیا ہے او جڑا ستارہ رب دی حقیقت پردیاں دے سامنے پیا چمکدا سی او ستارہ تیرے میرے نبی دے متھے وچ پیا چمکدا او ستارہ تیرے میرے کملی والے آقا دے متھے مبارک دے وچ پیا چمکدا تے سرکار نے فرمایا یا جبریل فائزت ربی انا ذالک الکوكب سرکار نے فرمایا جبریل مینوں اپنے رب دی عزت جلال دی قسم او جڑا ستارہ رب دی حقیقت پردیاں دے سامنے ویکھدا رہیا ہے مینوں اپنے رب دی قسم او ستارے دا نام محمد او ستارے دا نام محمد جبریل عرض کی کملی والے دسو تسی کدوں دے میرے نبی نے فرمایا الذی کان نبی آدم بین الماء والطین میرے کملی والے آقا نے فرمایا جبریل میں ادوں دا مانگ اج رب نے کائنات بھی نصیب بنائی انسان بھی نصیب بنائے کچھ بھی نصیب بنایا فرمایا آدم دا ہجے گارا او دی مٹی تے پانی تے گارے دی شکل چ نصیب بنے مینوں رب نے ادوں دا بنا دتا سی آسان کر کے سمجھا دے ماں میرے نبی نے فرمایا جبریل آدم ادوں گارے وچ سی میں محمد ادوں تارے وچ آدم ادوں گارے وچ سی تے میں محمد ادوں تارے وچ سا جدوں میاں محمد بخش نے اس گل دا ویکھیا نا تے قلم اٹھائی بڑا میٹھا رنگ پیش کیتا چلیے رومیہ کشمیر دے مزار تے بولو سبحان اللہ جنہ میاں صاحب دے مزار تے جانا ہے ہاتھ کھڑا کر کے سلاندہ ٹڑ لا کے بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلام اٹھائی دا فرما دینے نہ سورج نہ چن نہ تارے تے نہ فلک نہ تارے او تو بھی نور محمد والا او تو بھی نور محمد والا اے لہندہ سی چمکارے
चानन तारे मुकदी गल मुकामा उदों भी नूर मुहम्मद वाला लैंदा सी चमकारे कुछ भी ना सी बनया उदों भी नूर मुहम्मदी चमकदा सी